بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی صوفی رنگ چینل تے آؤن والے سب دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ پچھلے دنوں میں اک ویڈیو اپلوڈ کیتی سی، جیہدے وچ میں اس خدشے دا اظہار کیتا سی کہ میاں محمد بخش رحمۃ اللہ علیہ، کھڑی شریف والے، ادب دے بادشاہ، رومیِ کشمیر، اوہناں دے شعراں نوں گاؤن والیاں دی اور کلام پڑھن والیاں دی اکثریت جیہڑی اے، اوہ غلط پڑھدی اے۔ کئی لوکاں نے ویڈیو نوں پسند کیتا، کئی لوکاں نے حسبِ توقع ناپسند کیتا۔ اک قدردان نے فون کر کے بڑی عجیب گل کیتی۔ عجیب تے نہیں، خیر مینوں لگی، کیونکہ اوہنوں تے پتہ نہیں سی ہے۔ اوہنے کہیا، جی جیہڑے تسی شعر دسے نیں، ایہہ تے تہاڈے استاد، جنہاں دی تسی بڑی تعریف کردے ہو، جنہاں دے تسی گن گاندے ہو، جنہاں دے بارے چ تسی ویڈیو بنا کے اپلوڈ کیتیاں نیں، ایہہ شعر تے اوہ وی پڑھدے سن۔ جی بالکل تسی صحیح سمجھے۔ قدردان نے کہیا کہ چوہدری احسان اللہ وڑائچ ایہہ شعر پڑھدے سن، تسی اوہناں دا ذکر کیوں نہیں کیتا؟ تہاڈا اعتراض بالکل حق بجانب، لیکن گل ایہہ وے کہ اس موضوع تے چوہدری احسان اللہ وڑائچ نال میری کئی واری گل ہوئی اور بابا جی مندے سن کہ اعجاز، ایہہ جیہڑے شعر پڑھے جاندے نیں، عام پڑھے جاندے نیں، ایہناں دا میاں صاحب نال کوئی تعلق نہیں، ایہہ سیف الملوک دے وچ موجود نہیں، کیونکہ بابا جی کول پہلے وی سیف الملوک ہووے دی، اوہناں نے پڑھی سی۔ فیر میں وی اوہناں نوں اک کتاب دتی سی، جیہڑی کہ اسماعیل چیچی صاحب نے مرتب کیتی ہے، اور اوہدے وچ اوہناں نے پورا نچوڑ کر کے میاں صاحب دے اصل شعر لکھے نیں، اوہناں نے اوہ وی پڑھی سی۔ میں کہیا، بابا جی، جدوں تہانوں پتہ ہے کہ ایہہ میاں صاحب دے شعر نہیں ہے، تے تسی کیوں پڑھدے ہو؟ بابا جی نے پتہ کی جواب دتا؟ بابا جی کہندے نیں کہ جدوں کوئی مہمان میرے کول آوے، 500 کلومیٹر دا، 400 کلومیٹر دا سفر طے کر کے، ایون کوئی قریب توں وی آوے، اور اوہ فرمائش کرے کہ فلانا فلانا شعر تسی مینوں سنانا ہے، جیہڑا اوہنوں چنگا لگدا ہے، جیہڑا اوہدی پسند ہے، اعجاز، اگر میں اوہ شعر نہ سناواں گا تے اوہدا دل ٹٹ جائے گا۔ کہندے نیں، میں اس لئی اوہناں نوں اوہ شعر سنا دینا کہ اوہناں دی دل رکھنی ہووے، اوہناں دا دل نہ ٹٹے۔ اس لئی اس قدردان واسطے تے دوسرے سنن والے اگر ایہہ اعتراض کرن گے کہ میں اوہناں دا ناں کیوں نہیں لیا، تے اوہ بالکل منن والے بندے سن۔ اگر کوئی بندہ دلیل نال گل کردا سی تے اوہ اس بندے دی قدر کردے سن، اوہ اوہنوں بالکل اچھا سمجھدے سن۔ اوہدی میں تہانوں مثال دینا کہ بابا جی احسان اللہ وڑائچ عام طور تے ویڈیو شروع جدوں کردے سن، تسی شروع دیاں ویڈیو اوہناں دیاں ویکھ سکدے ہو، تے اوہ کی کہندے سن؟ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو سنن والے سب دوستاں نوں میری طرفوں السلام علیکم۔ میں کہیا، بابا جی، معذرت دے نال، تسی ذرا تیز اعوذ باللہ من الشیطان الرجیم تے بسم اللہ الرحمن الرحیم پڑھدے ہو، ذرا نا آہستہ پڑھیا کرو۔ تے اس توں علاوہ ویڈیو سنن والے تے ویکھن والے آکھیا کرو، کیونکہ ویڈیو ویکھی جاندی ہے، سنی تے چلو جاندی ہے۔ اوہناں نے میری اس گل نوں بالکل منیا۔ کہندے نیں، اعوذ باللہ من الشیطان الرجیم اور بسم اللہ الرحمن الرحیم، آئندہ توں میں بڑے تحمل نال اور صحیح پڑھاں گا۔ اس توں علاوہ اوہناں نے ویڈیو سنن والے تے ویڈیو ویکھن والے وی کہنا شروع کر دتا۔ فیر بابا جی اکثر کہندے ہوندے سن کہ جی ساڈے اوتھے فین نیں، انگلینڈ فین نیں، ساڈے جرمنی فین نیں، ساڈے کینیڈا فین نیں، ساڈے امریکہ فین نیں، ساڈے فلانے شہر فین نیں۔ میں کہیا، بابا جی، بے شک تہاڈے اوہ فین نیں، لیکن تسی فین نہ کہیا کرو، تسی کہہ دیا کرو کہ ساڈے فلانی جگہ تے چاہن والے نیں، ساڈے فلاں شہر وچ قدردان نیں۔ اوہناں نے کہیا، بالکل صحیح گل اے، اگر میں اپنے منہ کہواں گا نا میرے فین نیں، ساڈے فین نیں، تے انج لگدا اے جیویں بندہ اپنے منہ میاں مٹھو بن رہیا اے۔ میری اس گل توں بعد بابا جی نے کدی وی نہیں کہیا کہ میرے فین، میرے فین فلانے ملک وچ، میرے فین فلانے شہر دے وچ۔ اوہ ایہی کہندے سن، ساڈے پیار کرن والے، ساڈے چاہن والے، ساڈے قدردان، ایہہ گل کردے سن۔ اک ہور گل، جدوں بابا جی ویڈیو شروع کردے سن تے انڈیا دے وچ وی جیہڑی سکھ کمیونٹی ہے، اوہ بہت زیادہ اوہناں نال پیار کرن والی، اوہناں نوں بہت زیادہ سنن والی ہے۔ اجے وی تسی ویکھ سکدے ہو، فیس بک تے، یوٹیوب تے کئی سکھ کمیونٹی دے لوک نیں جیہڑے اوہناں دیاں ویڈیو پوسٹ کر کے کئی ویوز لے رہے نیں۔ ایہہ اوہناں دی اوہناں نال محبت دا ثبوت ہے کہ اوہناں نوں فوت ہویاں تقریباً سال ہو چلیا ہے، لیکن ہجے وی ایس پنجاب، لہندے پنجاب تے چڑھدے پنجاب دوواں دے وچ لوکی اوہناں دیاں ویڈیو نوں شیئر کیتی جا رہے نیں۔ گل میں ایہہ کر رہیا ساں کہ جدوں بابا جی ویڈیو شروع کردے سن تے آہندے ہوندے سن کہ لہندے پنجاب والیاں نوں السلام علیکم تے چڑھدے پنجاب والیاں نوں ست سری اکال، یعنی جیویں سکھ آکھدے نیں۔ میں عالم دین صاحب نوں پچھیا کہ کیا ایہہ کہنا جائز اے؟ اوہناں نے میری رہنمائی کیتی کہ ایہہ شاعر اسلامی نوں چھڈ کے اگر تسیں کسے ہور مذہب دے شاعر اپناؤ، دانستہ یا نادانستہ، تے اوہ گناہ دے زمرے چ آؤندا اے۔ میں بابا جی نوں دسیا کہ بابا جی، تسیں ایہہ گل اوہناں نال نہ کریا کرو، ست سری اکال تسیں نہ آکھیا کرو۔ اوس توں بعد بابا جی، یقین کرو، جدوں وی اوہناں نوں مخاطب کردے سن تے اوہناں نوں کہیا جی ساڈے ولوں اوہناں نوں پیار، ساڈیاں محبتاں اوہناں دے نال، یعنی کوئی ہور لفظ بول دینا، کیونکہ سلام تے کر نہیں سن سکدے، کیونکہ سلام ہمیشہ مسلم نوں کیتا جاندا اے، غیر مسلم نوں نہیں کیتا جاندا۔ اوس توں بعد اک بڑا مشہور کلام اے بابا جی، تے اکثر لوک اس طرح ہی پڑھدے سن کہ اس وحدہ لا شریک دی حمد پہلے، جیہدے امر دی سٹ تھڑکدی نہیں۔ اک دن بابا جی نے فون تے مینوں دسیا کہ سیالکوٹ توں کال آئی اے کوئی، تے مینوں اوہ پچھ رہے سن کہ جیہڑا تسیں ایہہ کلام پڑھدے او، ایہہ کیہڑے شاعر دا اے؟ تے میں اوہناں نوں کہیا، یار، مینوں شاعر دا تے نہیں پتا، لیکن ایہہ وے کہ جیہڑا ایہہ کلام اے، ایہدے وچ کیہڑی کیہڑی گل بیان ہوئی اے، اوہ مینوں پتا اے۔ میں اس دن توں بعد ایہہ ڈھونڈنا شروع کر دتا کہ ایہہ کیہڑے شاعر نے لکھیا اے۔ میں اک دن مینوں پتا لگ گیا کہ ایہدے خالق دائم اقبال دائم نیں۔ میں خیر، اوہ حال مست کتاب اے، اوہدے وچ ایہہ کلام سی۔ میں اوہدا سکرین شاٹ لے کے بابا جی نوں بھجوایا۔ میں کہیا، بابا جی، ایہہ جیہڑا تسیں کلام پڑھدے او، اک تے دائم اقبال دائم دا اے، تسیں نام لیا کرو۔ دوسری گل ایہہ وے کہ تسیں کہندے او اور دوسرے پڑھن والے وی، کیونکہ پکی ہی اسے طرح اے، اس وحدہ لا شریک دی حمد پہلے، جیہدے امر دی سٹ تھڑکدی نہیں۔ میں کہیا، بابا جی، ایہہ کلام اس طرح شروع ہوندا اے، ایہدا جیہڑا مطلع اے، اوہ اے، واحد خالق مالک بے مثال غالب، جیہدے امر دی سٹ تھڑکدی نہیں۔ اس توں علاوہ اس کلام دے وچ کجھ الفاظ سن اگے پچھے، اوہ میں اوہناں نوں دسیا۔ دو تن ہور مصرعے سن جیہڑے کہ بابا جی نہیں سن پڑھدے، میں اوہناں نوں دسیا، بہت خوش ہوئے۔ اس توں بعد اوہناں نے ہمیشہ اس کلام نوں اسے طرح یاد کیتا جس طرح دائم دی کتاب حال مست دے وچ سی۔ اس لئی بابا جی منن والے سن، اوہ کوئی غصہ نہیں سن کردے۔ اگر بابا جی کہندے کہ نہیں، جو میں پڑھنا واں میاں صاحب دا کلام، اوہ بالکل میں صحیح پڑھنا، تیری تحقیق غلط اے یا کتاب دے وچ لکھیا اے، توں غلط کہنا اے، فیر میں تہانوں دسنا سی کہ چوہدری احسان اللہ وڑائچ وی ایہہ غلط پڑھدے سن۔ اوہ مندے سن کہ ایہہ کلام میاں صاحب دا کلام نہیں ہے، لیکن اوہناں دے مہمان آ کے شعر دسدے سن باقاعدہ، کئی پرچی لکھ کے لیاؤندے سن کہ سانوں ایہہ شعر سناؤ۔ تے فیر دل رکھن واسطے بابا جی احسان اللہ وڑائچ اوہناں نوں اوہی کلام سناندے سن، کیونکہ جیہڑا کسے دا دل رکھنا اے نا، اوہ بڑا ضروری اے۔ تہاڈا بہت بہت شکریہ۔ اللہ حافظ۔